السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. ہو لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے اور دنیا کو دیا پیغام امن طوفانوں کے رخ موڑ دیے. انتہائی مختصر حمد و ثنا تو بعد
درود و سلام امام کائنات امام المرسلین امام المجاہدین امام اعظم قائد اعظم خطیب اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے واسطے حضرات، میں جس عنوان دا انتخاب فرمایا ہے اس عنوان دی ہاڑے معاشرے دے اندر اشد ضرورت ہے، چونکہ اج مساجد بے آباد نظر آ رہی ہیں۔ یہ متبادل پارکاں، مارکیٹاں، بازار تانوں آباد نظر آن گے، بے آباد نظر آن گیاں تے اللہ دیاں مسجداں نظر آن گیاں۔ حقیقت بات ہے بے کہ اسی لوگ اپنے رب نو بھلا بیٹھے ہیں۔ اللہ دے گھر مسجد نو بھلا بیٹھے ہیں، دنیا دے اندر لگے پھرنے ہیں، اور دنیا دے اندر دنیا کما کے دنیا دے اندر اپنے دل دا سکون، دل دا اطمینان، دل دا چین لبدے پھرنے پہ ہیں۔ حالانکہ حقیقت ہے بے دل دا سکون ملے گا تے اللہ دے گھر مسجد دے اندر ملے گا۔ کیوں جی؟ کتھے ملے گا؟ اللہ دے گھر مسجد دے اندر ملے گا۔ جاؤ تہاڈے سامنے بے شمار مثالاں ایسیاں نے جڑے لوگاں دے کول روپیہ، پیسہ، کوٹھی، بنگلہ، مال، دولت، ہر چیز ہے، دنیا دی ہر عیاشی ہے، لیکن نہیں کول تے سکون نہیں ہے، اطمینان نہیں ہے۔ روز مرہ دیاں اخبارات پڑھ کے ویکھو کہ آئے دن لوگ جناب نہراں دے اندر چھلنگا لگا رہے نے، خودکشی کر رہے نے۔ اس طرح دیاں بے شمار مثالاں تہاڈے سامنے نے۔ فتنہ در فتنہ، مسئلہ کیا ہے کہ اسی لوگ دین تو دور ہو بیٹھے ہیں، اللہ دے گھر تو دور ہو چکے ہیں۔ اسی دین اسلام نو پسے پشت چھٹ کے، قرآن نو پسے پشت چھٹ کے دنیا دے اندر لگے پھرنے کہ ہانوں کو سکون مل جائے۔ اے میری اولاد پیراں تے کھلوئے گی تے میرا موڈا بن جائے گی، قدم نل قدم ملائے گی، مینوں سکون ملے گا۔ پھر آن والے وقت دے اندر میری اولاد کمائے گی، میں بہ کے کھاواں گا، مینوں سکون مل جائے گا۔ ساریاں گلاں جھوٹیاں نے۔ جدو انسان دی سوچ فکر ہے وے نا کہ اسلام نو، قرآن نو، مساجد نو سائیڈ تے کر کے پسے پشت سٹ کے کہ دنیا دا سکون، اطمینان اور راحت مینوں دنیا دے مال چو لبے گی، اللہ دی قسم ہے اس طرح سکون ملنا نہیں ملنا۔ سورت مومنون دے اندر اللہ تعالیٰ نے جہڑیاں آیتاں میں تہاڈے سامنے پڑھیاں نے نا، اللہ تعالیٰ نے بڑی وضاحت دے اندر فرمایا ہے۔ فرمایا لوگو تسی دنیا دے اندر، دنیا دے مال دے اندر، دنیا دی عیش و عشرت دے اندر سکون لب دے پھر دیو، آؤ میں تانوں دساں سکون کتھوں ملے گا، اطمینان کتھوں ملے گا۔ اللہ کی فرما رہے نے قد افلح
مومنون کامیاب ہو گئے، کامران ہو گئے، دنیا دے اندر بھی، قبر دے اندر بھی، حشر دے اندر بھی اور جنت دے اندر بھی کامیاب جان گے۔ وہ کامیاب ہے کون نے؟ اگلی آیت دے اندر اللہ تعالیٰ نے تشریح فرما دیتی ہے، وضاحت فرما دیتی ہے کہ کامیاب او لوگ نے جڑے لوگ الذین ہم فی صلاتہم خاشعون، اپنی نمازاں دے اندر خشوع، خضوع، عاجزی، انکساری، اطمینان، راحت، بڑے سکون دے نال نمازاں نو پڑھدے نے۔ اے کامیاب لوگ جے۔ اللہ اکبر۔ اور اے نماز ایک تے ہے کہ نماز پڑھنی ہے بڑے خشوع خضوع دے نال، اور ایک ہے کہ نماز انسان پڑھ دے او دے بارے بھی اللہ تعالیٰ نے فرمایا فویل للمصلین، ہلاکت ہے انہاں نمازیاں واسطے۔ اللہ نماز بھی پڑھن تے ہلاکت بھی ہے، تباہ بھی ہو جان، معاملہ کی ہے؟ اللہ فرماندے نے کہ جنہاں نے نماز دا حق نہیں ادا کیتا، صحیح معنی دے اندر نماز نو ادا نہیں کیتا، وہ بندے تباہ ہو جان، تباہ و برباد ہو جان۔ اور ایک ہے نماز پڑھنا ہی نہ۔ انشاءاللہ اگے جا کے یہ بارے چند آیات احادیث انشاءاللہ تو احباب دے سامنے گوش گزار کراں گا۔ دعا کرو جو کچھ سناواں تسی سنو، اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ توجہ کرے آجے، یہ نماز ایک ایسا اللہ دی طرف تحفہ ہے۔ ویندے ہو نا زکوٰۃ دے مسائل اللہ تعالیٰ نے وحی دے ذریعے اپنے نبی نو عطا کیتے، حج دے مسائل اللہ تعالیٰ نے وحی دے ذریعے اپنے نبی نو عطا کیتے، اور جناب رمضان المبارک، رمضان دے روزے اللہ تعالیٰ نے وحی دے ذریعے اپنے نبی نو عطا کیتے۔ لیکن جدو نماز دا معاملہ آیا اللہ نے فرمایا میرے حبیب میرے کول آ جاؤ، آ کے نماز والا تحفہ لے جاؤ، آ کے نماز والا تحفہ لے جاؤ۔ معروف حدیث ہے کہ مال کے کائنات پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلے آسمان تے دوسرے آسمان تے، بیت اللہ تو بیت المقدس، پھر پہلے آسمان دوسرے آسمان تیسرے آسمان چوتھے آسمان چھٹے آسمان ساتویں آسمان، اللہ نے اپنے قرآن پاک کے اندر نقشہ کھینچیا وے، فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ مال کی کائنات فرماندے نے بیت اللہ تو پھر جناب بیت المقدس، اللہ پاک نے رات دے کچھ حصے دے اندر اپنے محبوب نبی نو رات دے کچھ حصے دے اندر بیت اللہ تو بیت المقدس، بیت المقدس تو فرمایا پہلے آسمان دوسرے آسمان تیسرے چوتھے پانچویں پھر چھٹے پھر ساتویں آسمان، پھر ساتویں آسمان تو بھی اوپر عند سدرۃ المنتہا عندها جنت المأوى۔ اللہ اکبر۔ اللہ پاک نے میرے حبیب نو بے شمار تحائف دیتے، انہاں دے وچوں اللہ پاک نے ایک تحفہ نماز والا دیتا۔ معروف حدیث ہے اللہ پاک نے اپنے حبیب نو 50 نمازاں دتیاں۔ جناب موسیٰ علیہ السلام دے نال بات چیت ہوئی، فرمایا میری امت تے انیاں بھی نہیں سن پڑھ دیاں، تھوڑیاں نمازاں بھی نہیں سن پڑھ دیاں، من سلوہ کھاندیاں، اللہ پاک دیاں طرح طرح دیاں نعمتاں کھاندیاں،
مینوں محسوس ہوندا وے تہاڈی امت 50 نمازاں نہیں پڑھ سکدی، کم ہوندیاں ہوندیاں 5 رہ گئیاں۔ اللہ اکبر اللہ۔ فرمایا میرے حبیب پریشان نہیں ہونا، تہاڈی امت پڑھے گی 5، میں ثواب 50 دا عطا کراں گا، میں ثواب 50 دا عطا کراں گا۔ اے میرا قانون ہے، اے میرا ضابطہ ہے، توجہ کرے آجے۔ سوہنا مدنی ہو تیارے فلکاں تے صدیا پروردگار، کہہ دو سبحان اللہ۔ سوہن مدنی ہو تیارے فلکاں تے صدیا پروردگارے، سوہن مدنی ہو تیارے فلکاں تے صدیا پروردگارے۔ جبریل آیا لے کے سواری، جبریل آیا لے کے سواری، اقصیٰ چ جانا کر لو تیاری، اوے اقصیٰ چ جانا کر لو تیاری، نبیان دا لاڑا ہو تیارے فلکاں تے صدیا پروردگار۔ اور بڑا کمال جملہ، مسجد اقصیٰ نبیان دی پیرے، مسجد اقصیٰ نبیان دی پیرے، اج راتیاں نا پیران دے پیرے، اج راتیاں نا پیران دے پیرے، امامت کرائی ساڈی سرکارے فلکاں تے صدیا پروردگارے، فلکاں تے صدیا پروردگارے۔ اور بڑا کمال جملہ ایمان دادا ہو لگا جے، فرشتے بھی صلی اللہ بھی پڑھ دے، فرشتے بھی صلی اللہ بھی پڑھ دے، بن قطاری انتظار کر دے، بن قطاری انتظار کر دے، جنت نو رب نے کیتا تیارے فلکاں تے صدیا پروردگارے، فلکاں تے صدیا پروردگارے۔ اور آخری جملے سننا، جبریل رک جا اگے نہیں آنا، جبریل رک جا اگے نہیں آنا، اج میں تے میرے نبی اج کلیاں بہنا، اج میں تے میرے نبی اج کلیاں بہنا، 5 نمازاں لئی ہو تیارے۔ کیوں جی تیار ہو کہ نہیں انشاءاللہ؟ اللہ دے فضل و رحمت نال تیار ہونا انشاءاللہ۔ 5 نمازاں لئی ہو تیارے فلکاں تے صدیا پروردگارے۔ اج دے خطبے جمعے دا انشاءاللہ فائدہ ہونا چاہیے، اللہ دی توفیق دے نال انشاءاللہ عزم کرو 5 نمازاں پڑھنی ہیں، پڑھنی ہیں انشاءاللہ۔ مسجد آباد ہونی چاہیے، اے مین دے اتے مسجد ہے جامع مسجد قدس، تے ویلو کی حال ہے، خطبہ جمعہ شروع ہویا ہے، اے کنے کو افراد ہو، مزہ دے تاد سی نا کہ رونقاں لگنیاں چاہیے نے ماشاءاللہ ہیں۔ 5 نمازاں لئی ہو تیارے فلکاں تے صدیا پروردگارے، فلکاں تے صدیا پروردگارے۔ بات دور نہ چلی جائے، فرمایا میرے حبیب لے جاؤ 50، فرمایا 50 نہیں پڑھن والی میری قوم میری امت، فرمایا میرے حبیب رہندیاں رہندیاں 5 رہ گئیاں، فرمایا پڑھن گے 5 دے ثواب 50 دا۔ تے کئی ماشاءاللہ ایڈے شریف نے کہندے نے کہ اللہ کردہ کہ نبی پاک کے کوری چکر لا لیندے تے خیر ہی ختم ہوندا ہے۔ تے بندہ پوچھے تو دنیا تے کی لینا ہے؟ پھر جے پڑھنی نہیں نماز پھر دنیا تے کی لینا ہے؟ وما خلقت الجن والانس الا لیعبدون، دا میں نہیں کیے کہ انسان تیرے دنیا دے اتے آن دا مقصد ہے وے
کہ اللہ دی عبادت کر. کی دی عبادت کر؟ اللہ دی عبادت کر. اور صحیح حدیث ہے ابو داود دی، اللہ تعالیٰ فرماندے نے اگر میرا نبی آ جاندہ تو میں اے دے اندر بھی تخفیف کر دینی سی. صحیح ابو داود دی روایت ہے. لیکن نبی پاک نے فرمایا منوں جا لگیا شرم آندی ہے، جا لگیا ہونا اللہ دے کول شرم آندی ہے کہ تیری امت 5 بھی نہیں پڑھ سکتی. امتاں چو بہترین امت کیری امت ہے؟ کنتم خیر امت اخرجت للناس، بہترین امت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت ہے. اللہ اکبر. توجہ کرے جب بات دور نہ چلی جائے. اسی لوگ اللہ دی قسم ہے دنیا دے اندر لگے پھرنے ہاں تے سکون دل دا لبنے ہاں. دنیا دے مال دے اندر، دنیا دی جناب دولت دے اندر، عیش و عشرت دے اندر. آؤ میں دسنا اج دل دا سکون کتھوں ملے گا؟ مالک کائنات اپنے قرآن پاک دے اندر فرما رہے نے، خالق کائنات فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. فرمایا تحقیق کامیاب ہو گے، فلاح پا گے، کامیاب ہو گے کہڑے لوگ؟ فرمایا جڑے لوگ اپنی نمازاں دے اندر خشوع خضوع رکھ دے نے، آجی دین کے ساری دنال نمازاں نو پڑھ دے نے، بڑے اطمینان دے نال، بڑی راحت دے نال، بڑے چین دے نال، بڑے اطمینان دے نال ٹھہر ٹھہر کے نمازاں نو پڑھ دے نے. اللہ جی جڑے اس امداد دے اندر نمازاں پڑھ دے نے انہاں نو ملے گا کی؟ فرمایا لوگو سن لو میرا وعدہ وے. کیدا وعدہ ہے؟ اللہ تعالیٰ دا وعدہ وے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. فرمایا اسی انہاں لوگاں نو وارث بناواں گے، وارث بھی جنت الفردوس دا بناواں گے. اللہ اکبر. اللہ توجہ کرے آجے ہن ذرا توجہ کرے آجے نماز کس امداد دے اندر پڑھنی ہے. ویکھو نا انسان آیا وے گھروں چل کے آیا وے اور ایتھے ایک حدیث اور سنا دواں ایمان تازہ ہو جائے. نبی پاک نے فرمایا جیڑا بندہ گھروں چل کے آندا ہے نا مسجد دی طرف اس نیت دے اندر کہ جناب میں اللہ نو راضی کرن چلنا، اللہ دی خوشنودی حاصل کرن چلنا، اللہ دے مقرب ہون چلنا وا، اللہ دے سامنے سجدے کرن لگا، مسجد دی طرف آندا وے. نبی پاک نے فرمایا وے نیت کی ہے مسجد دے اندر چلا وے نماز پڑھن. نبی پاک نے فرمایا ایمان تازہ ہو لگا جائے. نبی پاک نے فرمایا وے اسی طرح میں کہ احرام بن کے حج واسطے چلا وے. نہیں سمجھ آئی کی مطلب؟ کہ جیرا نیت کر کے گھروں چلدا ہے کدھر؟ مسجد دی طرف نماز پڑھن واسطے. فرمایا اسی طرح ہی ہے کہ اے احرام بن کے حج واسطے چلا وے. کڈا وڈا عبادت ہے. حجے وضو کیتا وے، حجے نیت کیتی ہے. تو جس بندے نے نیت کر کے وضو کر کے نماز پڑھ لی ہے تو او دا کی عبادت ہوئے گا؟ او دا کی عبادت ہوئے گا؟ اللہ انہوں کنی شان عطا کرنگے، کنی عظمت عطا کرنگے. سبحان اللہ سبحان اللہ. توجہ کرے آجے، توجہ کرے آجے. نبی پاک نے فرمایا وے آ گیا مسجد دے اندر ہن آ کے بسم اللہ پڑھ کے وضو کیتا وے. فرمایا ہاتھ دھوتے نے، ہاتھ دے گناہ معاف، منہ دے اندر پانی بہایا، منہ دے گناہ معاف، نک دے اندر پانی بہایا، چہرے تے بہایا، پھر اس بعد باواں دھوتیاں نے. اللہ اکبر. اللہ اسی طرح نبی پاک نے فرمایا پیر دھوتے نے، بازواں دے ہتھاں دے بھی گناہ معاف. سبحان اللہ. پیراں دے بھی گناہ معاف. ہن ذرا توجہ کرے آ جائے. نبی پاک نے فرمایا وضو کرن تو بعد کی پڑھدا وے؟ اشہد اللہ الہ، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. نال پڑھدا وے اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین. فرمایا میرے بندے اے کلمات پڑھے نہیں میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے. سبحان اللہ. اللہ نو کنا پیار آندا یار. اللہ دی قسم
کنا پیار اپنے بندے دے نال. ہجے نماز نہیں پڑھی, وضو کیتا وے, دعاواں 2 پڑھ لیاں نے, فرمایا جا تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے. سبحان اللہ سبحان اللہ, کتنا اعزاز, کتنی شان. توجہ کرے آجے. تے مال کے کائنات فرماندے نے ان بندہ کھڑا ہو گیا وے, اس طرح سب تے کھڑا ہو گیا وے, تے مجرم بن کے کھڑا ہو گیا. مجرم بن کے کھڑے ہویا کرو, اپنے رب دے سامنے مجرم بن کے کھڑے ہویا کرو. اللہ اکبر. اللہ نبی پاک نے فرمایا وے ایک کیفیت بناؤ کہ تسی اللہ نو ویکھ رہے ہو. اگر ایک کیفیت نہیں بندی, آپ نے فرمایا پھر ایک کیفیت بناؤ کہ اللہ تانوں ویکھ رہا وے, اللہ تانوں ویکھ رہا وے. ہن ذرا توجہ کرے آ جائے. اللہ فرماندے نے میرا بندہ میرے سامنے آ کے کھڑا ہو گیا وے, تے کی کہندا وے اللہ اکبر, نال ہی سلام پڑھدا وے. سلام پڑھن تو بعد کی پڑھدا وے الحمدللہ رب العالمین. اللہ آسمانہ تے بیٹھ کے فرماندے نے حمیدنی عبدی, او میرے فرشتیوں ویکھ لو میرا بندہ میریاں حمداں بیان کر رہا جے, میرا بندہ میریاں حمداں بیان کر رہا جے. ان بندہ اگلی عید پڑھدا وے الرحمن الرحیم. ناری اللہ کی فرماندے نے اثنا علی عبدی, او میرا بندہ میری ثنا بیان کر رہا جے. نالی بندہ اگلی عید پڑھدا وے مالک یوم الدین, آسمانہ دا مالک فرماندا وے مجدنی عبدی. نال لالی اللہ جواب دے رہا, نال لالی نال لالی. اللہ دی قسمیں ہوتے نماز ہی بڑا لطف جے نا, بڑا ہی مزہ وے کہ انسان بولدا جاوے اللہ جواب دیندا جاوے, اللہ جواب دیندا جاوے. ہاڈا کدی تصور ہویا وے اسی آئے ہیں نماز پڑھ رہے ہیں, ذہن ہاڈا کتے اور طرح ہے. جناب نماز پڑھ رہے ہیں, ذہن ہاڈا کاروبار دے اندر مصروف ہے. نماز پڑھ رہے ہیں, ذہن ہاڈا گھر گیا ہویا ہوئے. نا نا, جدو نماز پڑھو ساری مصروفیات ذہنی طور تے فریش ہو کے رب دے حضور آ جاؤ. اج اللہ تیرے نال گلاں باتاں کرنیاں نے, اپنے دکھ تیرے سامنے رکھنے نے, اپنے غم تے اپنیاں پریشانیاں تیرے سامنے رکھنیاں نے. اللہ فرماندے نے پھر کئی جا میں تیریاں منی جاواں, پھر کئی جا پھر میں تیریاں منی جاواں. تے جدو نماز اس طرح دی ہوئے رب پھر موڑدا جو. بولو حضرات, پھر بھی بندہ کہے نماز پڑھ کے میں نے سکون ہی ہے, گل جھوٹھی جے, ایک گل جھوٹھی ہے. اوے اڈے نماز پڑھن دے اندر فرق ہو سکتا ہے, رب دے عطا کرن دے اندر فرق نہیں ہو سکتا. توجہ کرے آجے. ان بندہ کی پڑھدا وے مالک یوم الدین, آسمانہ دا مالک فرماندا وے مجدنی عبدی, میرا بندہ میری بزرگی بیان کر رہا جے. اللہ کی فرماندے نے میرے بندے ہن ادھی نماز تیرے واسطے تے ادھی نماز میرے واسطے. مانگ کی مانگنا ہے, مانگ کی مانگنا ہے. ان نماز کے اندر بندہ کی مانگدا وے اہدنا الصراط المستقیم, صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللہ جی میں دنیا دا مال نہیں منگدا, دنیا دی عیش و عشرت نہیں منگدا. اللہ جی مینوں سیدھا رستہ دکھا دو, رستہ بھی انہاں لوگاں دا جنہاں تے تسی انعام کیتا وے. انعام والے کہڑے لوگ نے؟ فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہ جی منو نبیان دا ساتھ عطا کر دو, صدیقین دا, شہداء دا, صالحین دا, جتنے بھی آئے ہو اللہ ہنو انہ دا ساتھ نصیب فرمائے.
اور ساتھ نصیب فرمائے دعا کریا کرو قبولیت دا ٹائم ہے اللہ اکبر اللہ اسی انشاءاللہ جنت لینی لینی کہو انشاءاللہ اور قبولیت دا ٹائم ہے نبی پاک نے فرمایا جرا بندہ 3 مرتبہ کہندے نا اللہ مینوں جنت عطا کر دے کہو آمین اللہ نو سارے نو جنت عطا کر دے اللہ نو سارے نو جنت عطا کر دے تے نبی پاک نے فرمایا جنت بول کے کہندی اللہ بار بار مانگ دے انہوں عطا ہی کر دے تے جڑا بندہ ہے کہندا وے اللہ نو جہنم دی تتی ہوا تو بھی محفوظ فرما اللہ نو جہنم دی تتی ہوا تو بھی محفوظ فرما اللہ نو جہنم دی تتی ہوا تو محفوظ فرما نبی پاک نے فرمایا 3 مرتبہ اے کہندا جہنم بول کے کہندی اللہ انہوں میرے تو دور ہی رکھ لے تے منگیا کرو جنت اللہ اکبر پھر جنت بھی کیسی توجہ کریا جی ایمان تازہ ہو لگا جی یقین منیا جی انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا جنت کیسی فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون فرمایا لوگو جدوں بھی جنت دا سوال کرو کسی عام جنت دا نہیں بلکہ جنت الفردوس دا سوال کریا کرو حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے تفسیر ابن کثیر دے اندر ایمان تازہ ہو لگا جے ذرا توجہ میری طرف کریا جے فرمایا جرا اللہ دا عرش ہے نا اللہ دا عرش کو معمولی جگہ ہو سکتی والا اللہ دے عرش دے تھلے جیری جگہ ہے نا اللہ دے عرش دے تھلے جیری جگہ وے او ہے جنت الفردوس او ہے جنت الفردوس اور انشاءاللہ ہانو ملے گی کہو انشاءاللہ اللہ کی فرمان دینے جیرے لوگ نماز دے اندر خشوع رکھ دینے آجی انکساری دن نمازاں پڑھ دینے اسی انہوں جنت الفردوس دمانگے تیرے لئی رب نے جنت بنائی انشاءاللہ تیرے لئی رب نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سے جس جائی پاک صاف ہورا تیرا طاقتیاں را رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اور جنت وچ تیرے لئی ریشمی لباس انشاءاللہ جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس اور آواز آئے گی سیب تے انار کیلا راج راج کھا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا توجہ کریا جائے میں جو دسنا چاہنا وا پتہ چلیا نماز پڑھنی ہے بڑے اطمینان دے نال بڑے سکون دے نال بڑی راحت دے نال بڑے چین دے نال یار میں ایک سوال پوچھنا چاہنا وا جدو انسان اللہ دے گھر دے اندر آ جاندا وے وضو بھی کر لیندا وے وقت بھی نکال لیندا وے ٹائم بھی نکال لیندا وے پھر کیوں نہیں صحیح طریقے دے نال نماز پڑھدا پھر کیوں نہیں احسن انداز دے اندر نماز پڑھدا پھر کیوں نہیں اچھے طریقے دے نال نماز پڑھدا پھر دھیان کریا کر نماز دے اندر پھر تیرا دنیا دے اندر دھیان نہیں ہونا چاہیے صرف رب دی رضا دے دھیان ہونا چاہیے پھر تیرے دل دے اندر اے ہونا چاہیے وے کہ میں اللہ دے سامنے کھڑا ہاں اللہ مینوں ویندا پیا وے اللہ میری اداواں نوٹ کر رہا وے اللہ میری سن بھی رہا وے اللہ مینوں ویکھ بھی رہا وے توجہ کریا جائے حدیث سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبی پاک نے فرمایا وے جرا بندہ اچھے انداز دے نال نماز پڑھدا وے اچھے انداز دے اندر نماز پڑھن تو بعد نبی پاک نے فرمایا اپنی جگہ تے بیٹھ کے کی پڑھدا وے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم نبی پاک نے فرمایا ایت الکرسی پڑھدا وے آپ نے فرمایا وے ایت الکرسی پڑھدا وے نبی پاک نے فرمایا وے او دے اور جنت دے درمیان اگر کوئی چیز حائل او موت ہے نبی پاک نے فرمایا وے انہوں موت آئے گی اللہ جنت دا وارث بنا دیں گے اللہ جنت دا وارث بنا دیں گے
جڑا بندہ فرض نماز تو بعد آیت الکرسی پڑھتا ہے. ایک صحابی رسول آیا، کہہ لگا یا رسول اللہ میرے تے حد نافذ کرو، گناہ ہو گیا ہے. آپ خاموش نے. پھر کہہ لگے یا رسول اللہ میرے کو گناہ ہو گیا ہے. آپ خاموش نے. تھوڑا وقت گزریا، نبی پاک نے نماز پڑھائی، پیچھے کھڑا ہو کے صحابی رسول نے نماز پڑھی. نماز پڑھن تو بعد پھر آیا، یا رسول اللہ گزارش کی تھی یہ گناہ ہو گیا وے، حد نافذ کرو. فرمایا نماز پڑھی ہے؟ جی یا رسول اللہ تیرے پیچھے پڑھی ہے. فرمایا جا اللہ نے تیرا گناہ معاف کر دیتا ہے، اللہ نے تیرا گناہ معاف کر دیتا ہے، جا اللہ نے تیرا گناہ معاف کر دیتا ہے. اللہ نماز اس طرح دی ہوئے تو پھر نہ. حضرت عمر سب کہو رضی اللہ تعالی، توجہ ہے کہ نہیں بھئی؟ رضی اللہ تعالی، رضی اللہ تعالی. کون عمر؟ سبحان اللہ. اور جنہوں وے کے شیطان اپنا رستہ تبدیل کر لیندے. کون عمر؟ جدے بارے نبی پاک نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. فرمایا لوگو میرے بعد کوئی نبیان والا ہوندا عمر بن خطاب ہونے سن، لیکن انا خاتم النبیین لا نبی بعدی. فرمایا میں آخری نبی ہوں، میرے بعد کوئی نبی نہیں آن والا. اللہ نے نبوت اور ختم نبوت دا تاج اللہ نے مینوں پہنا دیتا وے. وہ ختم نبوت کا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا. سبحان اللہ. اے میرا نبی، میرا نبی وہ ختم نبوت کا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا. نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکتا. میں جو گل کر لگا ماں حضرت عمر بن خطاب سب کہو رضی اللہ تعالی عنہ، جدے بارے نبی پاک نے دعاواں کر کر منگیاں اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب. توجہ کرے آجے آج او عمر بن خطاب مسلح دے کھڑا وے، نمازاں پڑھا رہا وے، نمازاں پڑھا رہا وے. ایک دن جناب فجر دی نماز پڑھا رہے نے جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایسرا مسلح دے کھڑے نے. توجہ کرے آج مسجد قدس کے اندر آنے والو میں پیغام محبت دینا چاہنا وا. آج نمازاں تو بھی پڑھنا ہے تے میں بھی پڑھنا وا، قرآن تو بھی پڑھنا ہے تے میں بھی پڑھنا وا. لیکن اللہ دی قسم صحابہ دی نماز دیکھو، صحابہ دا قرآن پڑھنا دیکھو، کس انداز دے اندر نماز پڑھ دے، کس انداز دے اندر قرآن پڑھ دے. اللہ اکبر. اللہ ایک ایک لفظ صحابہ تے اثر کردہ قرآن پاک دا. آج اللہ دی قسم تراویاں دے اندر پورا پورا قرآن سننے آ، کدی ہاڑیاں کھانچو آنسو نہیں نکلے، کدی ہاڑے دل نرم نہیں ہوئے. میں تنہیں مثال دے رہا ہوں. کون؟ عمر بن خطاب جلیل القدر صحابی نبی پاک دا. اللہ اکبر. اللہ ایک دن فجر دی نماز پڑھا رہے نے، نماز کے اندر زبان تے آیت آ گئی ہے ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع. عمر او وقت آئے گا جدو تیرے رب دا عذاب واقع ہو جائے گا. بڑی جا رہے نے تو روئی جا رہے نے، بڑی جا رہے نے تو روئی جا رہے نے، بڑی جا رہے نے تو روئی جا رہے نے. صحابہ فرماندے نے حتیٰ کہ روندے روندے گشی تاری ہو گئی ہے، اس طرح مسلح تے ڈگے نے. اللہ اکبر. اللہ صحابہ نے اٹھایا تے گھر پہنچایا. اللہ اکبر. اللہ صحابہ فرماندے نے پورے 2 مہینے بیمار رہے نے اے ایت پڑھن دی وجہ تو. عمر او بھی وقت آئے گا جدو تیرے رب دا عذاب واقع ہو جائے گا، جدو زمین تے زندلا تاری ہو جائے گا، آسمان تو ستارے بکھر کے زمین تے آنگن تے آ جان گے، چن بے نور ہو جائے گا، سورج انسان دے بالکل سر تے منڈر آ رہا ہوئے گا، اس طرح پہاڑ روئی دی طرح اڑ رہے ہونے گے، اس طرح بڑھتے جا رہے نے تے روئی جا رہے نے. اللہ دا عذاب ذہن دے اندر آ رہا وے تے روئی جا رہے نے، سسکیاں نہ روندے جا رہے نے. اج نمازاں تو بھی پڑھنا تے میں بھی پڑھنا وا. مسلمانہ پیغام محبت دینا چاہنا
وا اپنی نمازاں اچھیاں کر اپنی نمازاں اچھیاں کر بہتر کر جس طرح صحابہ نماز پڑھ دے صحابہ فرماندے نے اس طرح جدوں نماز دے اندر کھڑے ہوندے سراں تے پرندے بیٹھ جاندے لیکن پھر بھی صحابہ جناب ہل دینا اللہ اکبر اللہ اے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں نمازاں نے توجہ کرے آجے توجہ کرے آجے میں جو دسنا چاہنا وا اللہ تعالیٰ کی فرما رہے نے 9ویں سپارے دے اندر فرمایا ونادا اصحاب النار اصحاب الجنہ اللہ کی فرما رہے نے نمازی بندے جدو جنت دے اندر چلے جان گے تو بے نمازی بولو ذرا جہنم دے اندر اللہم لا تجعلنا منہم نمازی بندے جنت دے اندر چلے گئے بے نمازی اللہ دے مجرم اللہ دے باغی جہنم دے اندر آپس دے اندر ان مکالمہ کر رہے ہیں جہنمی بے کے کہیں گے او نمازیو او دوستو پائیو تسی جنت دے اندر اسی جہنم دے اندر کی معاملہ بن گیا تے کی کہیں گے جدو مسجد قدس چو آوازاں دی سی حی علی الصلاۃ حی علی الفلاح آ جاؤ کامیابی دی طرف آ جاؤ کامرانی دی طرف تسی کہندے سی دنیا دا مال اکٹھا کر لو دنیا دی دولت اکٹھی کر لو یہی کامیابی ہے یہی دنیا میں جس طرح ہمیشہ والی دنیا سمجھ بیٹھے ہیں اللہ اکبر اللہ یار تسی جنت دے اندر چلے گئے کس طرح جنت دے اندر آ گئے ایک ہی کہن گئے یار اسی جنت دے اندر اس وجہ تو آ گئے ہیں جنت دے اندر اس وجہ تو آ گئے ہیں جدو اللہ دی کرن چو آواز آندی سی نا حی علی الصلاۃ حی علی الفلاح اسی نسنے ہم مسجد دی طرف آج کتھے یاد آئی بیت اللہ دی اللہ تانوں سارے نو لے جائے اوے اللہ تانوں سارے نو لے جائے ایڈی ٹھنڈی آمین قبولیت دا ٹائم ہے جمعے دی کریے کمو حضرہ آمین اللہ تانوں حج اور عمرے دی سعادت نصیب فرمائے اللہ دی قسم ہے منظر اتھے ویکھیا وے کہ جدو اذاناں ہوندیاں نے نا لوگ اپنے گھراں چو ہوٹلاں چو اپنی فیکٹریاں چو اپنی دکاناں چو گروہ در گروہ جناب ایسرا مسجد دی طرف جا رہی ہیں سبحان اللہ اے منظر صرف اتھے ویکھن نو ملدا وے اللہ تانوں سارے نو لے جائے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اللہ دی قسم اس طرح دی جگہ کو دنیا تے ہے ہی کوئی نہیں جی اس طرح دی جگہ دنیا تے ہے ہی دنیا پتہ نہیں کیوں اٹلی فرانس پتہ نہیں کتھے کتھے لگی پھیر دی ہے کھجل خراب ہوندی پھیر دی ہے اے 2-3 دن پہلا ویندے نہیں ایک شپ جناب سمندر دے اندر انہوں چھل وجی ہے او دے اندر تقریباً 28 نوجوان جڑے پاکستان گجرات دے لقمہ اجل ہو گئے ہیں اللہ پتہ نہیں انہوں کی مزہ وے انہاں لاکیاں دا اللہ دی قسم ہانو پوچھ کے ویکھو ہاڈے سینے چیر کے ویکھو یا مکہ نظر آئے گا یا مدینہ نظر آئے گا اللہ اکبر اللہ آؤ ذرا محبت دا پیغام سننا بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جب کعبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا گنبد نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے
بات دور نہ چلی جائے، ادھر جنتی جنت دے اندر، جہنمی جہنم دے اندر، ادھر بے نمازی جنتیاں نو پوچھن گے او جنتیو تسی جنت دے اندر آگے دنیا تے اکٹھے کاروبار کر دے، اکٹھے جناب ہمسائے تے دوستاں، اج تسی جنت دے اندر اسی جہنم دے اندر، اے کی کہن گے جدو مسجد قدس چو آواز آندی سی حی علی الصلاح حی علی الفلاح، آ جاؤ کامیابی دی طرف، تسی دوڑ دے سی اپنی دکاناں دی طرف، تسی دوڑ دے سی اپنے کاروبار دی طرف، تسی سمجھ دے سی یہی کامیابی ہے یہی کامرانی ہے، تے تانوں بھی کہنے سے یار آ جاؤ نماز پڑھیے، تسی دو ہی گلاں کہندے سی کپڑے نہیں صحیح، کپڑے کل تو شروع کریں گے انشاءاللہ، کل تو کیوں جی اس طرح دی ڈائلوگ چل دینا، کل تو شروع کریں گے انشاءاللہ، انشاءاللہ کل تو شروع، اے جی میرے کپڑے نہیں ٹھیک، اللہ میری توبہ اللہ، نماز پڑھ اس سے پہلے کہ تیری پڑھی جائے، پھر موقع نہیں ملنے، پھر موقع نہیں ملنے، توجہ کرے آجے، تے ہن ایک ہی کہن گے، توجہ کرے آجے، ایک ہی کہن گے، ایک کہن گے اچھا یار ادھر توجہ میری طرف رہے، توجہ ہوئی میری طرف رہے، ایک ہی کہن گے جنتیو ایسا نہ کرو، ہے تے دوستیاں نا سی آپس سے بھائی بھائیاں، تے جنت چو ایک نعمت دیاں نکلا دو، انہی نعمتاں کھا رہے ہو، انہیں رب دے جناب تسی نعمتاں کھا رہے ہو، ایک نعمت آنو بھی کلا دو، ایک ہی کہن گے قالو ان اللہ حرمہما علی الکافرین، اللہ پاک نے بے نمازیاں دے جہنمیاں دے اتے جنت دی ہر نعمت نو حرام کر دیتا ہے، یہ کون کہہ رہے ہے؟ اللہ دا قرآن، کون کہہ رہے ہے؟ اللہ دا قرآن کہہ رہے ہوئے، توجہ کرے آجے، اللہ تعالیٰ صحیح معنی دے اندر اللہ تعالیٰ ہنو پکا سچا نمازی بناوے، توجہ کرے آجے، ٹائم دی بڑی قلت ہے، موضوع میرا بڑا طویل ہے لیکن میں بات نو مختصر کراں، اللہ اکبر، اللہ ایک اور قرآن پاک دا مقام اللہ تعالیٰ کی فرما رہے نے، اللہ تعالیٰ فرما دے نے چرے لوگ نماز نہیں پڑھ دے، اللہ نو یاد نہیں کر دے، اللہ دا ذکر نہیں کر دے، قرآن نے کی نقشہ کھچیا وے، میں اونا لوگاں نو بھی کہنا چاہنا وہاں جنہیں لوگ کہندے نے جناب سکون نہیں رہا، اطمینان نہیں رہا، زندگی دی اندر اطمینان نہیں رہا، دل غمزادہ غمگین رہندا وے، دل پریشان رہندا وے، آج ایوی میں نسخہ دس جاواں، تانوں پتہ ہے بڑا پرفتن دور وے، ہر بندہ ازمائش دے اندر مبتلا وے، ہر بندہ فتنے دے اندر مبتلا وے، میں دو چار نسخے دے کے اپنی بات نو مکمل کراں، اللہ اکبر، اللہ مال کی کائنات کی فرماندے نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ فرماندے نے ایمان والیاں دے دلاں نو سکون اودو ملدا وے، ایمان والیاں دے دلاں نو چین اودو ملدا وے، ایمان والیاں دے دلاں نو اطمینان اودو ملدا وے جدو اے اللہ اللہ کردے نے، اللہ اللہ کی کردے نے، اللہ دا ذکر کیے قرآن کیے، بولو ذرا قرآن، اللہ دا ذکر کیے نماز، اللہ دا ذکر قرآن ہے، نماز ہے، جاؤ پوری دنیا پھر کے دیکھ لو، اللہ دی قسم ہے دنیا دی کسی چیز کے اندر اللہ نے سکون نہیں رکھیا، سکون رکھیا ہے نماز کے اندر رکھیا ہے، قرآن کے اندر رکھیا ہے، اطمینان کتھوں ملے گا ذرا بولو، اللہ دے ذکر کو لو، ذکر کیے نماز یا قرآن، اللہ دا ذکر نمازیاں قرآن وے، ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، کیوں جی ٹوٹے دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندے اللہ ہی اللہ
بول بندے اللہ ہی اللہ بول بندے پتہ چلیا دلاں نو سکون ادو ملدا وے گھراں دے اندر سکون ادو آندا وے کاروبار دے اندر سکون ادو ملے گا جدو اسی اللہ نو یاد کران گے نماز پڑھان گے قرآن پڑھان گے اللہ نو یاد کران گے اٹھدیاں بہندیاں چلدیاں پھردیاں اللہ اللہ کران گے اللہ دا ذکر کران گے توجہ کرے آجے توجہ کرے آجے تے اللہ تعالیٰ کی فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا اللہ فرماندے نے جیرے لوگ ہاڈے ذکر تو اراد کر دینے کی مطلب جیرے لوگ نماز تو قرآن تو منہ پھیر دینے توجہ کرے آجے جیرے لوگ ہاڈے ذکر تو مطلب نماز اور قرآن تو منہ پھیر دینے اللہ فرماندے نے اسی انہاں نو دو سزاواں دواں گے دو سزاواں ایک تے دنیا دے اندر ایک جدوں محشر دے دن اٹھاواں گے اللہ جی کیڑیاں سزاواں اللہ فرماندے نے اسی انہاں دی معیشت نو تنگ کر دواں گے بولو ذرا معیشت نو جاؤ آئی ایم ایف دے اگے لمبے پہ لو جو کچھ مرضی کر لو ترلے تے منتا کر لو اللہ دی قسم ہے جب تک قرآن نو چھڑو گے نہ پاکستان دے اندر سکون آئے گا نہ کسی جان نو سکون ملے گا اسی جناب کہنے ہانو قرض ملے لگا ہے انشاءاللہ لہرہ بہرہ ہو جانگیاں پاکستان دے اندر اطمینان آ جائے گا ایسرا ہو جائے گا ایسرا ہو جائے گا جناب ایسرا ہو لگا وے ان قریب فلاں حکومت آ جائے گی فلاں دی حکومت نو ڈے گیا جائے ایسرا ہو جائے گا ایسرا ہو جائے گا میں کہنا جب تک اللہ دے قرآن نو اسی پشے پشت سٹاں گے اللہ دی قسم ہے پورے معاشرے دے اندر ذلیل ہو کے رہ جاواں گے آج پوری دنیا دے اتے کفر ایڈا کوئے کیوں جی ایڈا کوئے ہے نا تو مسلمان کثیر تعداد دے اندر تو ذلیل جگہ جگہ کیوں ہو رہے کیوں ذلیل ہو رہے ہیں اسی انہوں چھڑ دیتے ہیں کیوں جی چھڑیا کہ نہیں تے اللہ دی قسمیں کئی بد نصیب ایسے بھی ویکھے نے اے میں اپنی گناہگار اکھا نال ویکھے نے بال سفید ہو گئے نے پہلا کلمہ نہیں آندا تے اسی پھر کی کہنے آ چور آگے فلاں آگیا ایسرا ہو گیا ایسرا ہو گیا کدی اپنے وال بھی ویکھیا جے اسی اللہ دے گھر جا کے کنہ کو رب نو یاد کرنے گلے شکوے حکمرانہ دے نال اور لوگو دل دا سکون ملے گا اللہ دے گھر دے اندر ملے گا یا رب دے قرآن نال ملے گا اللہ دے گھر دے نال یا قرآن نال ملے گا او آخری گلہ سنو اللہ فرماندے نے اسی انہاں دی معیشت نو تنگ کر دواں گے کون کہہ رہا وے 16واں سے 12 قرآن پاک اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا اللہ فرماندے نے اسی انہاں دی معیشت نو تنگ کر دواں گے پھر اپنی معیشت تو تنگ آ کر کے خودکشیاں کرن گے جناب ایک دوسرے نو قتل و غارت کرن گے ہن اے تے دنیا دے اندر سزا وے آخرت دے اندر جری صدا ملے گی رب العالمین نے فرمایا وے قال رب لم حشرتنی اعمی اللہ فرماندے نے اسی انہاں نو محشر دے دن اٹھاواں گے تے اندھیاں کر کے اٹھاواں گے کانیاں کر کے اٹھاواں گے اندھیاں کر کے اٹھاواں گے اے کی کہے گا قد کنت بصیرا اللہ میریاں اکھاں ہے سن اج میریاں اکھاں کتھے چلیاں گئیاں اللہ اکبر اللہ فرمان کے دنیا تے تو مینوں بلایا اج آخرت دے اندر میں تینوں بلا دیتا وے اللہ میری اکھاں کتھے چلیاں گئیاں اللہ فرمان کے تیریاں اکھاں میں چھیل لیاں نے کھو لیاں نے کیوں انہاں اکھاں دے نال تو قرآن نہیں پڑھتا رہا رب دا ذکر نہیں پڑھتا رہا او قرآن پاک ایک اور اے سننا 16واں سپارہ اللہ تعالیٰ کی فرما رہے نے فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیا اللہ فرماندے نے ایسے بھی نہ خلف لوگ نے جریاں اپنیاں خواہشات دے پیچھے چلنے والے اپنیاں منمانیاں کرنے والے مطلب کی دل کیتا تے نماز پڑھ لئی دل نہیں کیتا تے نماز چھڑ دیتی دل کیتا تے قرآن پڑھ لیا یا پھر ایک نماز پڑھ لی تے دوسری چھڑ دیتی نہ میرے
میرے مسلمان ویرا اس طرح نہ کریا کر، اللہ نال بغاوت نہ کریا کر۔ اللہ دی قسمیں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی زندگی پڑھ کے ویکھ، کوئی صحابی ایسا نظر نہیں آئے گا جڑا بے نمازی ہووے، ایسا صحابی نہیں جڑا بے نمازی ہووے۔ کیویں ہو سکدا وے بے نمازی بھی ہووے تے صحابی ہووے؟ نا اس واسطے پیغام محبت دینا جاننا وا۔ اللہ فرماندے نے وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ، اپنی خواہشات دے پیچھے چلنے والے فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا، اللہ فرماندے نے ان قریب اسی انہاں نوں وادی غی دے اندر سٹ دواں گے۔ اللہ جی وادی غی کیسی وادی ہے؟ فرمایا جدے اندر جہنمیاں دا گندا خون تے گندی پیک اکٹھی کیتی جائے گی۔ اللہ اکبر۔ اس واسطے پتہ چلیا ساری فلاح اور کامیابی کدے اندر ہے؟ بولو ذرا کدے اندر ہے؟ نماز کے اندر۔ نماز تو بنا انسان دا گزارا۔ تو وعدہ کر دو انشاءاللہ آج دے خطبے جمعے دا فائدہ ہو جائے، وعدہ کر دے اپنے رب دے نال کہ انشاءاللہ اللہ اسی تیرے بندیاں تے تیرے سامنے سجدے کرنے نے، تینوں راضی کرنا میں۔ آؤ آخری گلہ سنو، اس واسطے اللہ تعالیٰ فرما رہے نے، فرمایا اولئک ھم الوارثون الذین یرثون الفردوس ھم فیہا خالدون۔ فرمایا اسی انہاں نوں وارث بناواں گے، وارث بھی جنت الفردوس دا، او جنت جی دے وچ ہمیشہ جوانی، او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی، جی دے وچ سونے تے چاندی دے برتن، نصیباں والے سبحان اللہ بے برتن، او جنت جی دے وچ زمردی زمیناں، زمیناں تے وچیاں سبز رنگ کلینا، کلینا تے ریشم دے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دے، بڑی عیش و عشرت دے دریا وگے نے، اندازہ نہ جنت دا کدی لا سکو گے، کیری کیری نعمت نو جھٹلا سکو گے۔ کیوں جی؟ طرح طرح دیاں رب دیاں نعمتاں کھا رہے ہیں کہ نہیں؟ پھر رب دا شکریہ ادا کرنا ہے نا انشاءاللہ اللہ دی توفیق دے نال۔ جو کچھ تو سنیا ہے میں سنایا ہے، اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔